اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں سن لو دھیان نال، فرمایا زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضہ والخیل المسومۃ والانعام والحرث ذالک متاع الحیاۃ الدنیا واللہ عندہ حسن المآب۔ اللہ پاک نے سمجھایا ہے، اللہ فرماندے نے اے دنیا نو مزین کر دیتا ہے، محبت والی کر دیتا ہے، حب الشہوات، اے دے اندر کشش ہے، اے دے اندر خواہشات نے، اے دے اندر تمناواں نو بھر دیتا ہے۔ کیویں؟ من النساء، اے دے اندر عورتاں فرمایا انہاں دی محبت تے رغبت تے خواہشات نو بھر دیتا ہے۔ فرمایا والبنین تے پتراں دھیاں دی محبت نال بھر دیتا ہے۔ فرمایا والقناطیر المقنطرۃ، خزانے بڑے چنگے لگ دے، بینک دیاں رسیداں اکاؤنٹ بڑے چنگے لگ دے۔ اللہ فرماندے نے من الذہب والفضہ، سونا جمع ہے، زکات بے ایمان کڈدا نہیں سال پچھوں۔ اللہ فرماندے نے سپ بن کے بیٹھا ہے، بڑا سونا لگدا ہے، والفضہ چاندی ہے، فرمایا اے دے وچوں بھی کچھ نہیں دیندا، اللہ دے راہ دے اندر بڑی چنگی لگدی ہے۔ والخیل المسومہ، تے گھوڑے بڑے چنگے لگ دے نے، مجھاں گاواں بڑیاں چنگیاں لگ دیاں نے، والحرث زمیناں بڑیاں چنگیاں لگ دیاں، پلاٹ بڑے چنگے لگ دے۔ اللہ دے راہ اندر نہیں دیندا، زکات نہیں کڈدا۔ اللہ فرماندے نے سن لو دھیان نال، ذالک متاع الحیات الدنیا، متاع الحیات الدنیا، متاع الحیات الدنیا۔ اللہ دا اے جنیاں چیزاں نے، پتر تیاں بیویاں، فرمایا سونا چاندی گھوڑے درم و دینار پلاٹ اے رسیداں چک بکاں، اللہ فرماندے زمیناں دیاں فرداں، ذالک متاع الحیات الدنیا، دنیا دی حد تک بڑا فائدہ ہے، واللہ عندہ حسن المآب۔ آخرت دے اندر تیرا جناب، آخرت دے اندر جے انہاں نال پیار ہے تیرا کوئی حصہ نہیں ہوئے گا، جے دنیا نال پیار ہے انہوں ہمیشہ سمجھیا پھر آخرت دے اندر کچھ حصہ نہیں ہوئے گا۔ جے دنیا دے خزانیاں تے سب بن گئے ہو، اللہ دے راہ اندر زکات رب دا حصہ نہ کڈیا، فرمایا پھر سن لے آخرت دے اندر تیرے واسطے کچھ نہیں ہوئے گا، واللہ عندہ حسن المآب۔ جے سونا ٹکانا جانے پھر اپنا ذہن بنا لے مومنہ والا، اپنا عقیدہ بنا لے اہل ایمان والا کی کہ اے ساریاں چیزاں عارضی نے، دنیا دیاں چیزاں عارضی نے، دنیا دیاں دولتاں عارضی نے، ایتھے رہنا بھی سونے طریقے نال تے صدا نہیں رہنا، اے ایمان بنا لو، ایتھے رہنا تے چاوڑا نال نہیں رہنا، ایتھے رہنا وڈیائیاں نال نہیں رہنا، ایتھے رہنا تکبر تے غرور نال نہیں رہنا، ایتھے رہنا جے دولتاں اللہ نے دتیاں نے پھر کسے دا حق نہیں کھانا، اللہ پاک نو راضی کر کے جانا تے جدو راضی کریں گا پھر رب کی آندے نے قل اُنبئکم بخیر من ذالکم للذین اتقوا عند ربہم جنات تجری من تحتہا الانہار۔ اللہ فرماندے نے جے پھر راضی منو کرو گے مومن بن جاؤ گے، دنیا دیا خواہشات دے پیچھے نہیں لگو گے، اللہ فرماندے نے پھر تواڈے واسطے جنت تے جنت دیاں نہراں نے، لہم فیہا ازواج مطہرہ، تواڈی دنیا بھی چنگی ہوئے گی تے آخرت بھی سونی ہوئے گی۔ اے اللہ میرے خالقہ جیڑا ایس آیت دے اندر جیڑا وعدہ کیتا ہے نا جنہ بندیاں نال، میرے سونے مالکا سانو انہاں خوش نصیباں اندر شامل فرما دے، اور ساڈے جا گنہگاراں نو بھی انہاں اندر شامل کر دے۔ اللہ ازمائش نہ کریں،
اللہ موت دے تے ایمان علی موت نصیب فرمائی۔ غور کیجئے، آپ دنیا دے اتے لوڑا پوریاں کرن لی جینا ہے، خواہشاں پوریاں کرن لی جینا نہیں۔ اللہ پاک دا قرآن کی آندہ ہے، اللہ پاک نے فرمایا ارائیت من اتخذ الہہ وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ وَجَعَلَ عَلَىٰ بَصَرِهِ غِشَاوَةً فَمَن يَهْدِيهِ مِن بَعْدِ اللَّهِ أَفَلَا تَذَكَّرُونَ۔ اللہ پاک نے فرمایا 25واں پارہ فرمایا افرائیتا سونیا محبوبہ کی خیال ہے یا ویکھیا جو اس بندے نو جنہیں اپنی خواہشاں نو اپنا رب بنا لیا، اپنی تمناواں نو اپنا رب بنا لیا، اپنے دل دے بت اندر ایک خواہش دا بت سنبھالے آئے۔ ضروری نہیں کہ گرو گنڈال نو سجدہ کرے تے بندہ آکے نے بت نو سجدہ کیتا ہے، ضروری نہیں کالی دیوی دے سامنے جھکے بندہ آکے نے بت نو سجدہ کیتا ہے، ضروری نہیں کوئی کرشن دے بت اگے سجدہ کرے تے بندہ کے بتاں نو سجدہ کرنے والا ہے۔ اللہ نے نانا نانا کئی ایویں دے بندے نے جنہ اپنے دلاں دے اندر سینیاں دے اندر ایک بت رکھیا ہے۔ اللہ جی او کادا بت ہے، فرمایا او نفس دا بت ہے، او خواہشاں دا بت ہے، او بریاں تمناواں دا بت ہے، او پیڑیاں آرزوواں دا بت ہے۔ حضرات اللہ فرماندے محبوبہ ویکھیا جے اس بندے نو جس بندے نے خواہشاں دا بت اپنے دل اندر رکھ لے آوے، فرمایا وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ تے رب بندے نے ایک گمراہ ہو چکی ہے اللہ دے علم دے مطابق۔ اے نہیں فرمایا کل گمراہ ہوئے گا، اے نہیں آکھیا پرسوں گمراہ ہوئے گا، اے نہیں آکھیا سال پچھوں گمراہ ہوئے گا، نہیں وَأَضَلَّهُ اللَّهُ اللہ نے گمراہ ہو چکی ہے اللہ خاتم علی قلبی، اللہ نے اے دل دے اتے موراں لگ گئیاں نے، اے دیاں اکھاں دے اتے پردے آ گئے نے، اے دیاں اکھاں تے پردے چڑھ گئے، اے دل دے اتے اے دے کناں تے ڈاٹ لگ گئے، موراں تے ٹھپے لگ گئے نے۔ فَمَن يَهْدِيهِ مِن بَعْدِ اللَّهِ نمازاں پڑھی جاندا ہے پر اے دے دل تے کوئی اثر نہیں ہوندا، روزے رکھی جاندا ہے پر دل تے اثر نہیں ہوندا، تہجداں نیتی جاندا ہے پر اثر نہیں ہوندا، مسیتاں دے کنڈے کھولی جاندا ہے پر اثر نہیں ہوندا۔ حضرات سنیے دھیان نال، بندے مردے ویکھی جاندا ہے پر اینو اثر نہیں ہوندا، موتاں میت نو کندے دتی جاندا ہے پر پھر بھی حرام نہیں ہو چھڑدا۔ اللہ فرماندے نے اے بندہ اوئے اوئے ایڈا وڈا گمراہ ہو گیا، اللہ دا ایڈا اگا نکل گیا میرے محبوبہ۔ فَمَن يَهْدِيهِ مِن بَعْدِ اللَّهِ ہن اللہ دی رحمتی ہے جنو پیشاں واپس لے آئے، ورنہ ایدیاں نمازاں روزے اینو دوبارہ ہدایت نہیں دے سکتے۔